بسم اللہ الرحمن الرحیم الم یجدک یتیما واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ ایکو بند کر کے سادی آواز کھولو ذرا۔ پیارے بھائیو، ربیع الاول دا مہینہ اس ماہ مبارک دے اندر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اس کائنات دے اندر جلوہ گر ہوئے۔ پیارے پیغمبر علیہ السلام دی عظمت آمینہ دے لال علیہ السلام دا مقام و مرتبہ اگر دیکھے جائے، پیارے پیغمبر علیہ السلام اجے اس کائنات دے اندر جلوہ گر ہوئے نہیں، تذکرے آن تو پہلے ہو رہے نے۔ عالم ارواح دے اندر آمینہ دے لال علیہ السلام دی عظمت دے تذکرے ہو رہے نے۔ آؤ نا ذرا تصورات دی دنیا دے اندر تو آنو مکے لے جاواں۔ رب العالمین دے ایک بڑے پیارے نبی نے جنہاں نو جد الانبیاء دے نام نال یاد کیتا جاندا ہے، اور رب دے خلیل نے انداز بڑا ہی پیارا ہے تے بڑا ہی نرالا ہے۔ بیت اللہ سامنے نظر آ رہا ہے تے جتھے مقام ابراہیم ہے نا، اس جگہ تے کھڑیا ہو کے پیارے خلیل بیت اللہ وال ویکھ رہے نے۔ سبحان اللہ سبحان اللہ، خلیل بیت اللہ وال ویندے نے تے رب جلیل پیارے خلیل وال ویکھ رہے نے۔ کہنے لگے اللہ ہون تک میں تیریاں مندا آیا وا، پیارے اللہ ایک ویلا آیا تہاڈا پیغام آیا، تہاڈا آرڈر آیا،
پیارے ابراہیم اپنے باپ دے سامنے میری توحید دا اعلان کر دیو، میں اعلان کر کے دکھا دیتا، عرشاں دے خالقہ تے مالکہ تہاڈا آرڈر تے پیغام آیا کہ قوم دے سامنے میرا پیغام پہنچا دے وہ، میں قوم والیاں نو تیری توحید دا اعلان کر کے سنا دیتا، وقت دے حکمران دے سامنے میں تیری توحید دے ڈنکے بجا دیتے تے کھڑکا دیتے۔ اللہ تہاڈا آرڈر آیا، میں مندا گیا، اور تہاڈی توحید دے بدلے میں اگ دے اندر چھلانگ لگانا بھی گوارا کر لیا۔ ایک ویلا آیا میرے مالک تہاڈا آرڈر آیا، اس علاقے نو خیر آباد کہہ دیو، وطنوں بے وطن ہو جاؤ۔ میں اپنا علاقہ چھڈنا گوارا کر لیا، پر تیریاں من کے دکھا دیتیاں۔ اللہ مانگ مانگ کے پتر تیرے کو لیا، بڈھے وارے تو مینو چن ورگا اسماعیل عطا فرمایا، تے تہاڈا آرڈر آیا جنگلاں دے اندر چھڈ کے آ جا، تے میں پھر بھی انکار نہ کیتا۔ ایک ویلا آیا تہاڈے والوں پیغام آ گیا، خلیل اپنے بیٹے دے گلے تے چھری چلا دے، تے میں اے نہ آکھیا کیڑا باپ ہے جیڑا پتراں دے گلیاں تے چھریاں چلاندے ہے، میں اپنے بیٹے دے گلے تے چھری چلانوں بھی دریغ نہ کیتا۔ اللہ تہاڈا آرڈر آیا کہ میرا گھر بنا دیو، میں تہاڈا گھر بنا کے دکھا دیتا۔ اللہ ہن تک مندا آ رہا ہاں، کیا اجے میرے منگن دا ویلا نہیں آیا؟ فرمایا ہن تک میں آندا رہا ہاں، تو میریاں مندا رہا میں۔ پیارے ابراہیم اپنے منہوں کچھ ہن کہہ کے ویکھو تے صحیح، اپنی جھولی میرے وال پھیلا کے تکو تے صحیح۔ پیارے ابراہیم اپنے ہتھاں نو میرے وال اٹھا کے ویکھو تے صحیح، میں رب کہہ رہا ہاں تیرے چکے ہاتھ منہ تے بعد وچ پھرن گے، میں تیرے منہوں نکلن والیاں دعاواں نو پہلا قبول فرما لواں گا۔ اوے جیڑا رب دیاں مندے رب او دے پھر دعاواں دیاں لاجاں رکھ دے، اللہ پھر او دیاں من کے دکھا دیندے نے، یار یاراں دیاں منیاں کر دے نے، یار یار دی لاج رکھیا کر دے نے۔ ابراہیم ہن منگدا جا، میں تینوں عطا کردا جاواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ ہن منگن والے دعا کرن والے خلیل اللہ نے اور آمین کہن والے ذبیح اللہ نے، جدے سامنے جس گھر دے سامنے منگی جا رہی ہے دعا او بیت اللہ ہے، جدے کولو منگیا جا رہا ہے او اللہ ہے، تے جو منگیا جا رہا ہے او محمد الرسول اللہ ہے صلی اللہ علیہ وسلم۔ انداز بڑائی پیارا جے منگن دا، آ ویکھ لو منگنا ہوئے نا پیارے خلیل والا انداز اختیار فرما لیا کرو۔ رب دے ابراہیم علیہ السلام ہن منگن ڈے نے، دعاواں تے بڑیاں نے، لیکن ویکھ لو کتنی پیاری دعا کر رہے نے۔ اللہ ذوالجلال دے پیارے نبی جناب ابراہیم علیہ السلام رب کو لو ترلا کر رہے نے، دعا کر رہے نے، تے کتنا پیارا انداز ہے۔
انداز کتنا پیارا اختیار فرمایا ہے، کہہ رہے نے ربنا وابعث فیہم، آؤندی جے تے اچھی کہہ دے ہو، اینا ڈرن دی لوڑ کوئی نہیں، اللہ تہاڈا محبت، تہاڈی محبت تے تہاڈا پیار اپنے دربار دے اندر مقبول و منظور فرما لوے۔ پیارے خلیل دعا کر رہے نے، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ ویخ لونا پیارے خلیل الرحمن علیہ السلام نے کتنا پیارا انداز اختیار فرمایا ہے، عرشاں والے اکار تیرا میں بنا دیتا ہے، اللہ جنہ آلہ تیرا کار بنایا ہے، ایڈا آلہ اس کار دا خطیب بھی پیدا فرما دے۔ اوہ رب دا کار بن جائے نا، رب دا کار بن جائے، لکھا کروڑا روپیہ گھراں دے اندر لگا دیتا جاندا ہے، اللہ دے گھر آباد خطیباں نال ہویا کر دے جے، اللہ دے گھراں نو خطیباں نال آباد کرن دیاں کوششاں کریا کرو۔ اے ساڈے حاجی عطا الرحمان پنجابی دیاں محنتاں محبتاں ویکھ لو، ہر جو میں محنت کر دے نے، تعاون کر دے نے، محبت کر دے نے، نئے تو نئے خطیب دا انتظام فرمایا کر دے نے، زین کی یہ ارادہ کی یہ رب دا گھر آباد ہو جائے، اور اینے پیسے خرچ کرن دا مقصد یہ وے کہ رب دا گھر بنایا ہے تے اللہ اس گھر نو آباد بھی فرما دے وے۔ ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ ذوالجلال نو پیارے ابراہیم کہہ رہے نے، اللہ اپنے گھر نو آباد کرن واسطے اینا دے وچوں تے اینا دے وچ ایک اپنا رسول بھیج دے۔ عرشاں تو آواز آ رہی ہے، اے میرے پیارے خلیل جی ایسی شے منگی جے جیڑی میں اپنے خزانے وچ دجی بنائی کوئی نہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اوے آؤ نا ویلا گزردا جا رہے آئے، ویلا لنگدا جا رہے آئے، جدو وقت قریب آیا نا اللہ ذوالجلال نے اپنے پیارے پیغمبر دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے، اے میرے پیارے نبی ساجے ہن میرے محبوب پیغمبر دے آن دیاں ذرا خوش خبریاں تو سنا دے وہ نا۔ جناب عیسیٰ خوش خبریاں سنان ڈینے، اللہ ذوالجلال دا قرآن جے قرآن وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ علیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد من بعد اسمہ احمد فلما جاءهم بالبینات قالوا هذا سحر مبین۔
جناب عیسیٰ علیہ السلام اپنی قوم دے سامنے کھڑے نظر آ رہے نے، اوے میں تو اڈے والا اللہ دا رسول بن کے آیا ہاں، پہلے نبیاں دیاں تصدیقاں کرنا واسطے آیا ہاں، پہلیاں کتاباں دیاں تصدیقاں کردہ جا رہے ہاں، تے گل سن لو، من بعد اسمہ احمد، میرے بعد ایک نبی آن والا جدا نام احمد ہوئے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ پیارے ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا رزلٹ نکلن والا جے، کیڑے ویلے دیاں منگیاں پیارے خلیل دیاں دعاواں اللہ ذوالجلال نے پوریاں کر کے دکھا دیتیاں نے۔ پیارے پیغمبر علیہ السلام دی آمد تو پہلے عرب دے حالات اس نہج تے پہنچ چکے نے، ماں دا خیال کوئی نہیں کردہ ہے، اپنے باپ دی عزت دا خیال کوئی نہیں کردہ ہے، نہ بیٹی دی عزت دا پتہ ہے، نہ ہمشیر دی عزت دا پتہ ہے، ظلم در ظلم کر دے نظر آ رہا نے، اور جناب بیٹیاں نو زندیاں درگور کر دیتا جا رہا ہے۔ ویکھ لو نا پرا دا قاتل ایک جناب جانورانوں پانی پلان دے بدلے نسل در نسل تک لڑائیاں چل دیاں جاندیاں نے۔ اس سسک دی ہوئی انسانیت اللہ ذوالجلال نو ترس آیا ہے، اللہ ذوالجلال نے اینا اپنے بندیاں دے اندر اپنے محمد نو پیدا فرما دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور رات دا اندھیرا جا رہے آئے، رات دیاں تاریکیاں جا رہیاں نے، اور دن دا اجالا آ رہے آئے۔ مانا کیے مطلب کیے، آمینہ دے لال علیہ السلام دے آن دے نالے شرک دی کالی رات مٹن والی ہے، شرک دیاں کالیاں راتاں ختم ہون والیاں نے۔ پیارے پیغمبر علیہ السلام دے آن دے نالے آمینہ دے لال توحید دا اجالا لے کے آ رہے نے، شرک مٹان لئی آ رہے نے، توحید دا اعلان کرن واسطے آ رہے نے، اور انداز بڑا ہی پیارا تے نرالا، ذرا غور کر دے جائے آجے۔ مکے چن چڑے آ جگ لو ہوئی، مکے چن چڑے آ جگ لو ہوئی، سونا کفر دی رات مٹان آیا، مکے چن چڑے آ جگ لو ہوئی، سونا کفر دی رات مٹان آیا، راؤ پلے آ جاندیاں رائیانو، گلی باغ بہشت دکھان آیا، اور غوطے کھانے بحر ظلمات اندر ہاتھ پا شفقت بننے لانے آیا، حبا ضائع کا مرحبا یا کا، حبا ضائع کا مرحبا یا کا، ساڑھے ستے لیک جگان آیا، آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم۔ او یاؤنا فیصل آبادیو اس کائنات دے اندر پیارے پیغمبر علیہ السلام جلوہ گر ہوئے نے، پیاری آمینہ دے در دولت دے اندر، پیاری آمینہ دے ویڑے دے اندر پیارے پیغمبر علیہ السلام آ جاندے نے، اور خوشیاں ہی خوشیاں نے، انداز کتنا پیارا تے نرالا ہے۔ ایمن دوڑیاں دوڑیاں سردار عبدالمطلب دے کول جاندیاں نے، اے سردار جی نے توانو چن نالو سونا پوتا عطا فرما دیتا ہے۔ پیارے عبدالمطلب دوڑ دے بی بی آمینہ دے دروازے تے پہنچ جاندے نے۔ او یاؤنا فیصل آبادیو گلاں بڑیاں پیاریاں تے نرالیاں جے، اجے پیارے عبدالمطلب پیاری آمینہ دا دروازہ لنگے بھی نہیں ہے۔ اللہ دی قسم عبدالمطلب دا استقبال پیاریاں پیاریاں خوشبوواں کرن ڈیاں نے۔ سردار عبدالمطلب دے الفاظ نے، آج تو پہلا ایڈی پیاری خوشبو منو آئی کوئی نہیں ہے، ایسی پیاری پیاری تے بینی بینی خوشبو آج تو پہلا میں کدی سنگی کوئی نہیں ہے۔ اندر داخل ہو جاندے نے، سردار عبدالمطلب دے چہرے تے جدو پیاری آمینہ دیاں نظرہ پہ جاندیاں نے، او یاؤ ناما پہ او گلاں سنن والیاں جے، آمینہ دیاں اکھاں وچوں آنسو نکل جاندے نے۔ پتا جے نہ جدو بڑیاں دا چہرہ نظر آ جائے، دکھی بندے دا دل اور دکھ جایا کردا ہے۔ عرض کر دیا نے سردار جی آج اللہ نے چن ورگا پتر عطا فرما دیتا ہے، آذرا ویکھو تے صحیح ویکھیاں بھوکاں لیندیاں جا رہیاں نے۔ اے سردار عبدالمطلب جی ایڈا پیارا رب نے بیٹا عطا فرمایا ہے، اگر آج عبداللہ اس بیٹے دا باپ زندہ ہوندا ہے، اپنے بیٹے نو ویکھ کے پتہ نہیں کنیاں خوشیاں مناندا ہے۔ سردار عبدالمطلب جی نہ باپ نے اپنے پیارے بیٹے نو ویکھے آئے، نہ اس جانور کے بیٹے نے اپنے بابل دیاں زیارتاں کی دیاں نے۔ اوہ ہے ہی بڑا حسن و جمال دا پہ کرے، اوہ جد حسن تے رب بھی ناز کرے، جد حسن تے رب بھی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، جد حسن تے رب بھی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے۔ او طه یاسین مزمل دے، طه یاسین مزمل دے، پا رب کولو لقب تے شان آیا، طه یاسین مزمل دے، پا رب کولو لقب تے شان آیا، کائنات دا بن کے امام آیا، جد حسن تے جگ وے، جد حسن دی جگ وچ تم پہ گئی، او تے نبیاں دا سلطان آیا۔ اور ویخ لونا اللہ ذوالجلال نے اعلان فرما دیتا ہے، میرے پیارے پیغمبر علیہ السلام آئے تے انداز کتنا پیارا ہے، یا ایوہ النبیو انا ارسلناک شاہدن۔ قرآن میں تیری عظمت و صدقے جامع، ایڈا مٹھا قرآن ہے، دل کردہ پڑھ دے جائیے تے سن دے جائیے، اے پڑھن والا ہوئے تے صحیح کوئی ہے اور سنن والا ہوئے تے صحیح ہے، دلانو موہ لین والا قرآن ہے۔ اور یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے سانے، ایڈا مٹھا شہدہ ڈرام نہیں جڈا مٹھا رب نے قرآن بنا دیتا ہے۔
سبحان اللہ سبحان اللہ۔ اللہ ذو الجلال فرما رہے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اس کائنات دے اندر جلوہ گر ہوئے نے۔ اوہ آؤنا فیصل آبادیوں گلاں بڑیاں پیاریاں پیاریاں جے، چاند دن اجے گزر دینے، صدمہ دن آیا ہے پیارے پیغمبر علیہ السلام دے دادا محترم نے سارے چودریاں نو دعوت بلایا، خوشیاں نے پیارے پیغمبر علیہ السلام دے دادے نو پوچھ دینے، کہہ لگے اپنے پوتے دا نام کی رکھے آئے، کہہ لگے دا نام رکھے محمد صلی اللہ علیہ وسلم۔ تے چودھری سردار کہنے لگے کملا ہو گئے ہیں تے نا ہی بڑا اچھا ہے، بچیاں کو لو کمیاں کتائیاں ہو جاندیاں نے، عبدالعزا ہور نا بٹ تیرے سر ہور نا رکھ لیندہ، اے تے بڑا ہی نا اللہ تے اچھا ہے۔ سردار عبدالمطلب کہنے لگے او کملے او گلہ نہ کرو، پہلا میرے پوتے دا چہرہ ویکھو فیصل آباد وچ کرے آجے۔ تے تنزیہ طور تے کہنے لگے لے آو خواہ جیتے تے ایڈا مان کرن دے ہیں۔ سردار عبدالمطلب اپنے پوتے نو اٹھا کے لے آندے نے، اینا چودریاں سرداراں دے اندر لے آندے نے، جادو پیارے پیغمبر دے چہرے نبوت و چادر اٹھائی گئی ہے، اللہ دی قسم آقا دا چہرہ انج پیا چمک دے جمیں 14ویں رات دا چن پیا چمک دائے۔ تے سارے ہی نا سارے جڑے اجے تک گلاں کرن ڈے سانے کہاں لگے عبدالمطلب اے ہو جا چہرے تے نام اے ہو جے آئی پھبدائے۔ سبحان اللہ اور وقت اور گزرتا جا رہا ہے، آن والیاں آئیاں نے، بچے لین والیاں بچے لین واسطے آ رہیاں نے، اور یارے تھے بھی گل مقدرہ تے مکیا کر دیئے، اور ایک گل نصیبہ تے مکیا کر دیجے۔ پیارے پیغمبر علیہ السلام دے دروازے تے آئیاں تے بڑیاں نے، پر اینا نے یتیم سمجھ کے تے چھڑ دیتا ہے، اے دے دادے کولو سانو کی ملنا ہے، اے دی بیوہ ماں کولو سانو کی لبنا ہے، اور یار آج بھی تے اے دورے نہ ہے، یتیمہ دا بلا کون اپنا بنیا کردہ ہے، یتیم سمجھ کے چاچے چھڑ کے چلے جاندے نے، یتیم بچہ سمجھ کے اپنے پیار کرنے والے پیار توڑ جایا کر دینے، رشتہ داریاں توڑ جایا کر دینے، حالانکہ آمینہ دلال علیہ السلام فرمان دینے، اے میری امت والیو آنا وکافل الیتیم فی الجنت ہاکذا، جیڑا میرا امتی یتیم نل پیار کردہ ہے، جیڑا یتیمہ نل محبتاں کریا کردہ ہے، جنہ پیار اپنے بچیاں نل کردہ ہے، اونیاں محبتاں یتیم نل بھی کردہ جاندہ ہے۔ اوے خلوہ نہ یتیم نو نال بٹھا کے کھانا کھلایا کردہ ہے۔ آمینہ دلال علیہ السلام فرمان دینے فی الجنت ہاکذا، قیامت والے دن جنت دے اندر یتیمان پیار کرنے والا جمیں آؤں گلاں قریب نے، یتیمان پیار کرنے والا جنت وچ پیارا بندہ میرے نال ہوئے گا۔
سبحان اللہ سبحان اللہ۔ اوے آؤ نا غور کریا کرو، رب دا واسطہ جے، رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں، اینا یتیمہ تو نفرت نہ کریا کرو، اینا یتیمہ نو سینے لگان دیاں کوشا کریا کرو۔ آقا علیہ السلام فرما رہا نے، جیڑا بندہ یتیم دے سر تے پیار والا ہاتھ رکھ دائے، جنہیں اے دے ہاتھ تلے وال آن گے، اللہ اونیاں نیکیاں عطا فرما دیں گے۔ اوے آنا لوگوں غور کر دے جایا جے، آقا علیہ السلام فرما دینے، جدو یتیم بچہ تو آڈے کول ہووے، او تو اپنے بچے انو سینے نل نہ لایا کرو۔ جدو یتیم بچہ تو آڈے سامنے ہووے، او تو اپنے بچے انل بھی پیار نہ کریا کرو۔ اللہ دے نبی جی گل کیے وجہ کیے، ساڑی اپنی اولاد پیار کیوں نہ کر دے جائیے۔ آقا علیہ السلام دیاں کھن ڈھل جاندیاں نے، اے میرے او صحابیو، جدو یتیم بچے دے سامنے اپنے بچے انو سینے نل لگاؤ گے، اپنے بچے انل پیار دا اظہار کرو گے، اس یتیم دیاں نظران اے دے بابل دی قبر تے چلیاں جان گیاں، اس یتیم دے خیالات اے دیاں نظران اے دی محبت کرن والی امی دی قبر تے چلیاں جان گیاں، اے دے دل دے اندر خیالات آن لگ پین گے، کاش آج ساڑے ابو ہندے اس انداز نل ساڑے نل پیار کریا کر دے، ساڑے بابل بھی سانو اپنے سینے لگایا کر دے۔ اوے آؤ نا یتیم بچے آندی کیڑی زندگی ہویا کر دیئے، اجے تک او ویلا یاد آؤندے، اجے تک او منظر پھلے آتے نہیں نا، یتیم بیٹیاں یتیم بچیاں نکی نکی عمرے نا یتیم بچے آندیاں نے، اینا بیٹیاں اینا شہزادیاں دا بابل دنیا تو چلا گیا ہے، تے سکول دے اندر جناب اپنی اپنی کلاس دے وچو اول پوزیشن حاصل کر دیاں نے، انعامات نانو سکولوں مل دینے۔ اوے آؤ نا فیصل آبادیو، اے یتیم بیٹیاں تے پہلے ہی اپنے ابو نو یاد کر دیاں رہندیاں نے، اپنے بابل دی جدائی دے اندر روندیاں رہندیاں نے، جدو سکول دے وچوں اے نانو انعامات مل دینے، تے جان دے ہونا جدو انعامات بچے آنو مل دینے، تے ماں پہ آندے کو لے کے بچے آن دینے، ماں پہ خوشیاں دا اظہار کریا کر دینے۔ اینا بیٹیاں نے سوچے آج تے کار دے اندر بابل کوئی نہیں، انعامات کنانو جا کے دکھاواں گیاں، سانو انعامات ملن دی وجہ تو سینے کون لگا، اے بیٹیاں کار نہیں جاندیاں، چل دیاں سیدھیاں اپنے بابل دی قبر تے چلیاں جاندیاں نے، اپنے بابل دی قبر تے جا کے رو پیندیاں نے، آندیاں نے ابو جی تسی آندے سونا میریو شہزادیو میریو بیٹیو انعامات ضرور حاصل کرے آجے، پہلیاں پوزیشن حاصل کرے آجے، جو آنکھو گیاں میں تو انو دے دے وانگا، جتھے آنکھو گیاں میں تو انو سیروں کروا کے لے آوانگا۔ اے بیٹیاں آج بابل دی قبر تے جا کے ڈگ جاندیاں نے، اب خلونا دلان دے اندر خیالات آ رہے نے، آندیاں ہونگیاں ابو جی آج ویکھو اٹھ کے اللہ نے تواڈیاں بیٹیاں نو اپنی رحمت نل کامیاب فرما دیتا ہے۔
اوے آؤ نا اینا یتیماں نال پیار کریا کرو، اینا یتیماں نال محبتاں دا اظہار کریا کرو۔ مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ تعالی انہوں نے ایک بڑا ہی پیارا واقعہ اپنی کتاب دے اندر نقل فرمایا ہے کہ ایک بندے نو خواب آیا، ایک دن آیا، دو دن آیا، تیجے دن بھی خواب آوندا ہے۔ ہن ویکھے آ جائی یتیماں نال جدو بندہ محبتاں کریا کردا ہے، اللہ ذو الجلال دنیا تے بھی مل موڑ کے وخا دیندے جے۔ اے جناب خواب دے اندر رب کہہ رہا نے فلاں بندہ انہوں نال لے جا کے تے عمرہ کروا دے۔ ایک دن، دو دن، تین دن خواب آیا، او دا نام دسیا گیا، ٹیلی فون نمبر بتلایا گیا، او دے دروازے تے چلا جاندا ہے۔ اوے اللہ والے میں تینوں عمرہ کروانا چاہنا مائے۔ کہنے لگا ساڑھے غریباں نو کنے عمرہ کروانا ہے، ساڑھے غریباں دا والا کون بند ہے؟ کہنے لگا نہیں خیر میں تینوں عمرہ کروانا چاہنا ہے۔ کہنے لگا جے زد کر لیا تے چلنا میں تیرے نال لگا جانا مائے۔ اوے آؤ نا قصہ مختصر عمرہ ادا کر دے نظر آ رہا نے، بیت اللہ دا طواف کر دے نظر آ رہا نے، تے نال رب والا کہہ رہا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ کہہ دیو اللہ بیت اللہ دا پیار نصیب فرما دے۔ طواف ہو رہے ہے، صحیح ہو رہی ہے، ادھر عمرہ مکمل ہو جاندہ ہے، تے لے جان والا کہنے لگا چالی یار واپس چلیے، تے کہنے لگا رب دا واسطہ ہی تھوڑی دیر بیت اللہ دے سامنے زیارتاں کر لیں دے، تھوڑی دیر واسطے منو رب کولو دعاواں کر لین دے۔ زیارتاں ہو رہیاں نے، دعاواں ہو رہیاں نے، کہنے لگا چلنا ہن واپس چلیے دیر ہو رہی ہے۔ کہنے لگا جاندیاں جاندیاں دو رکعتاں نفلی ادا کر لین دے۔ کہنے لگا پڑھ لے دو رکعتاں ادا کر لے۔ انہیں جناب نفل نیت لینے، ایک رکعت نے مکمل کر لئیے، دوجی رکعت جناب پڑھدا جا رہا ہے، سجدے دے اندر چلا گیا ہے، تے آندہ سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، رب دیاں تسبیحاں بلند کردہ جا رہا ہے۔ ادھرو اجے دوجی رکعت مکمل ہوئی نہیں تے اے دی زندگی دیاں ساواں مک جاندیاں نے، ادھرو موت دا پیغام آ جاندہ ہے۔ خیر جناب کفن دفن دا انتظام کیتا جا رہا ہے، واپس آیا اے دی بیوانو کہن لگا نہیں کرما والی ہے، ایڈی پیاری موت تیرے خامد نو آئی ہے، تیرا خامد نیکیاں کیڑیاں کردہ رہندہ سی ہے۔ کہن لگی وے میرے آویراں بہتیاں نیکیاں دا منو تے علم کوئی نہیں ہے، اینیاں زیادہ نمازاں بھی نہیں سی پڑھیا کردہ ہے، صرف فرضی نمازاں با مشکل ادا کریا کردہ سی ہے۔ ایک نیکی دی منو بڑی اچھی طرح یاد ہے، اپنے بچے علی پھل لے کے آؤندہ سی ہے، اپنے بچے علی سیب تے کیلے انار لے کے آیا کردہ سی ہے، جنہ کو جا اپنے بچے علی لے کے آیا کردہ سی ہے۔ اے ساڑھے جڑے ہمسائے نے اے
بندہ تے دنیا تو چلا گیا ہے، خامد چلا گیا ہے، او دی بیوہ رہندی ہے تے او دے نکے نکے یتیم بچے بھی اس گھر دے اندر زندگی گزار رہے ہیں۔ جو کچھ اپنے بچیاں لے آوندا سی ہے، اوہ کچھ اینا یتیماں واسطے لے آیا کردا سی ہے۔ دروازے تے شاہ پر پھل وغیرہ دا رکھ کے دروازہ کھٹکھٹا کے تے اپنے گھر داخل ہو جایا کردا سی ہے۔ وے میرے آویراں اس بیوہ خاتون دے منہ میں اپنے نا کنا نال سنے ہیں، نالے اپنے بچے آنوں پھل کھلاندی ہے تے نال رب کولو دعاواں کر دی سی ہے۔ عرشاں والے ربا جیڑا میرا ویر ساڈے بچیاں دا یتیماں دا اینا خیال رکھ دائے، عرشاں والے او دا اخیر چنگا بنا دائیں۔ اللہ یتیمان پیار کرنے والے دی اخیر چنگی کر دے میں، اور یتیمان پیار کرن دی وجہ تو اللہ نے موت بھی دیتی ہے تے سجدے دے اندر، موت بھی دیتی ہے تے سینے کعبہ دے اندر دیتی ہے۔ آوے خلونا میرے تے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے تے یتیمی پیدا ہوئے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ۔ پیارے پیغمبر علیہ السلام نو اللہ نے یتیم پیدا کر کے جگہ عطا فرما دیتی ہے۔ اوے آؤ نا پھر مقدرہ والی لے کے جا رہی ہے، نصیبہ والی لے کے جا رہی ہے۔ ویخ لو نا حلیمہ سعدیہ ہے، اللہ تیرے مقدر جگہ دیتے نے، اللہ نے اس کرم والی دے نصیبے جگہ دیتے نے۔ اور یار جیڑی سواری کو لو تیز ٹوریا نہیں سی جاندہ ہے، جادو آمینہ دے لال سوار ہوئے نے، اے دا انج لگ دے انجلی بدل گیا ہے، اس سواری دا انجن لگ دے تبدیل ہو گیا ہے۔ آقا علیہ السلام نو لے کے حلیمہ سعدی اپنے غریب خانے دے اندر داخل ہو جاندیاں نے۔ پچھلے سال اللہ نے جانا نصیب فرمایا اور خطیب پنجاب شیر پنجاب مولانا منصور احمد صاحب نال سانے اور بھی علماء کرام ہے، مولانا عبدالغنی محمدی صاحب، قاری ابو بکر سبحانی صاحب، دیگر اسی حلیمہ سعدیہ دے گھر چلے گئے۔ اللہ سارے آنوں ویکھنا نصیب فرما دے وے، اور ویکھ لو اور دلوں دے اندر خیالات آئے، اے او غریب خانے جتھے آقا بچپن دے اندر کھیل دے رہنے، اپنی مبارک تلیاں لگان دے رہنے، پیاری حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ جدو آقا علیہ السلام نو لے کے چلیاں جاندیاں نے، اللہ دی قسم جاندیاں اپنے خامد نال گلاں کر رہیاں نے۔ اے پیارے حارس ویکھنا اس میرے بیٹے دے ہاتھ کنے پیارے نے، اے دے رخسار کنے پیارے نظر آ رہے نے، کنا پیارا رب نے بیٹا عطا فرما دیتا ہے۔ یتیمیاں بھول جاندیاں نے، غربتاں بھول جاندیاں نے، جدو حلیمہ دے دروازے تے چلے جاندے نے، اللہ ذوالجلال نے برکتیں پا دیتیاں نے، اللہ نے رحمتیں فرما دیتیاں نے۔ آن والیاں آئیاں نا، آن کے کہن لگیاں حلیمہ خیر تے ہے وے نا، کہ ایڈا پیارا بیٹا
خاطر تو مکے لے کے آ گئی ہیں، اللہ نے تیرے مقدری جگہ دیتے نے، اللہ نے تیرے نصیبی جگہ دیتے نے۔ حلیمہ میں تیرے مقدراں تو صدقے، حلیمہ میں تیرے مقدراں تو صدقے، تو مدنی دا جولا جو لیندی بھی ہو سے۔ ایک باری پھر کہہ دیو، حلیمہ میں تیرے مقدراں تو صدقے، تو مدنی دا جولا جو لیندی بھی ہو سے۔ نی سونے دا مکڑا نورانی نورانی، تو تک دیتے رہیے، تو تک دیتے رہیے، جو مہندی بھی ہو سے۔ میں منیا میں تیرے، میں حیرانا تیرے جگرے تو دائی، کہ میں او نشے تو پہنچاندی بھی ہو سے۔ انگلی نہ پاکے تے ویڑے دے اندر، انگلی نہ پاکے تے ویڑے دے اندر، رب دے سجنوں ٹوریندی بھی ہو سے۔ زمانے دی تتیاں ہواواں دے کولوں، زمانے دی تتیاں ہواواں دے کولوں، نبوت دے پھولنوں لوکیندی بھی ہو سے۔ نہلا کے سجا کے تے پیارا بنا کے، ٹھوڑی ہلا کے ہسیندی بھی ہو سے۔ سبحان اللہ سبحان اللہ۔ او یارے تے پیاری حلیمہ دیاں گلاں نے، پیاری بہن شیمہ دیاں واریاں آئیاں، کہن لگیاں ماں پیاریے، اس میرے ویر دے ابو دا نا کی ہے، اس میرے ویر دی امی دا نا کی ہے، یہ دا خاندان کیڑا ہے؟ تے ماں کہن لگی نہیں میری یہ بیٹی ہے، ناماں دا کی کرنا ہے، پہلا میرے بیٹے اپنے ویر دیاں زیارتاں تے کر کے ویخ۔ اللہ ذوالجلال دی قسم ہے، جدو حلیمہ دے بیٹے، حلیمہ دی بیٹی شیمہ نے مکی ویر دے چہرے دیاں زیارتاں کی دیاں نے، جدو ایک وری تکے تے ہون تک دی جا رہی ہے، ویندی جا رہی ہے، تک دی جا رہی ہے، اپنے سینے دے نال لگا لیندی ہے، باہر گلیاں بازاراں دے اندر لے جاندی ہے۔ اور بھی یہ دیاں سہیلیاں آئیاں نے، انہاں نے اپنے اپنے ویراں نو اٹھایا ہے تے لوریاں دیندیاں جا رہیاں نے۔ جدو پیاری شیمہ دیاں واریاں آؤندیاں نے، کہن لگی نہیں میری او سہیلیو، گلاں ساریاں تواڈیاں بھی ٹھیک نے، میریاں گلاں بھی سن لو۔ ہاذا اخلی ہاذا اخلی لم تلد امی، کی مانا اے میری او سہیلیو، ہاذا اخلی، آ میرا ویر جے اے دے والوی ویخ لو، لم تلد امی، پتہ نہیں میں اے دے نال کیوں اینا پیار کر رہی ہوں، حالانکہ اس میرے ویروں میری ماں نے جنیا میں کوئی نہیں ہے۔ ہاذا اخلی لم تلد امی، تے نال دعا کر رہی ہے، تے نال ترانے گا رہی ہے، آندھی یا ربنا اب کے لنا محمد حتی اراؤ یافعا و امرد، ثم
أراه سيدا ومسعودا وأكببت وأعاديه من وأسدا پیاری شیما اپنے ویر نو اٹھایا ہے تے کتنا پیار دا اظہار کر دی نظر آ رہی ہے بہن شیما کنیاں محبتاں دا اظہار کر دی نظر آ رہی ہے ویخ لبونا کہہ رہی ہے عرشاں والے رب میرے ویر نو جوانی امان نصیب فرما دے اللہ میرے ویر تے دشمناں نو تباہ و برباد فرما دے اللہ میں اپنے ویر نو سردار ویکھنا چاہنی آئے عرشاں تو پیغام آ رہے آئے اے شیما کنج دیاں گلاں کر دی نظر آ رہی ہیں کسے پہندہ ویر کے علاقے دا سردار ہے کسے پہندہ ویر کے جناب ضلع دا سردار ہے کسے پہندہ ویر ایک جناب صوبے دا سردار ہے کسے پہندہ ویر کا ملک دا سردار ہے اے شیما میں تیرے ویر نو ایک علاقے دا نہیں ہے ایک ضلع تے ایک صوبے دا نہیں ہے ایک ملک دا نہیں ہے شیما میں تیرے ویر نو سارے جگ دا سردار بنا دے مانگا اور اپنے قرآن دے اندر اعلان کر دے مانگا یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا اور آج بہن اپنے ویر لئی دعا کر رہی ہے اللہ میں اپنے ویر نو سردار بنے ویکھنا چاہنی آئے اور یار کیتیاں دعا اللہ نے ویکھ لو قبول فرما لیان ایک ویلا رب نے او بھی تلے آندائے نا جنگ ہونے دا موقع آیا ہے اس جنگ دے اندر رب نے اپنے محبوب نو عزت عطا کر دیتیاں نے اینا قیدیاں دے اندر بہن شیما دے ہتھاں تے ہاتھ کڑیاں لگیاں نے تے نال دے قبیلے والے کہاں لگے نی شیما تو تے سانو آکھیا کر دی سے نبی محمد علیہ السلام میرے ویر نے تے بہناں نال ویر ورا انج دا سلوک کر دیا کریا کر دینے جے میں دا سلوک ساڑے نال ہو رہے آئے آج قیدیاں نال ہو رہے آئے تے بہن کہنے لگی اچھا صبر کرو میں جانی آئے تے جا کے میں اپنا تعارف کروانی آئے بہن سپاہیاں نو نبی دے فوجیاں نو کہہ رہی ہے وے نبی دے فوجیو میں تو آڈے نبی نال ملاقات کرنا چانی آئے اے شیئے وڈیری عمر دی عورت تے کہنے لگی میں تو آڈے نبی نال ملاقات کرنا چانی آئے صحابہ کہنے لگے بی بی ساڑے نبی نو کی کہنا چانی ہے اہے تو انو کیڑیاں دساں تے کیڑیاں نہ دساں جدو ملاقاتاں ہون گیاں تے پتہ لگ جائے گا ملاقاتاں ہو جاندیاں نے وچھڑے ویر دا چہرہ جدو مدتاں بعد پہنے ویکھے آئے اکھاں ڈول پیندیاں نے اکھاں جو آنسو نکلی جاندے نے آقا علیہ السلام فرمان دے نے بی بی تو کون ہے اپنا تعارف تے کروانا رون لگ پئی ہے اللہ دی قسم ایسا تعارف کروایا آقا علیہ السلام دیاں کمی تے ڈول پیندیاں نے بہن تعارف کروا رہی ہے آندھی ہے سن میں ویرا بدر منیرا عالم دے سردارا میں ماں تیری پین رضائی تے تُویں ویر پیارا تو
साडे घर विच परवश पाई गल्लां याद कराइयां मैं शीमार मेरी मां हलीमा असी दोवें तेरियां दाइयां ते मां मेरी तेनू दुध पिलांदी ते मैं तेनू चांदी मैं नाल मुहब्बत तेनू चांदी ते सारा दिन खड़ांदी ते अज तो बन गया पीर जगां दा अज तो बन गया पीर जगां दा पाया ईशान उचरा ऐसे हाबा तेरे पकड़ ले आंदाई कौम कबीला मेरा जदों पता लगा ये ते मेरी दुध दी भैन अकाली सलाम इन्ना मुल पांदे ने इन्ना कदर करदे ने आई भैन दे कदम थले अकाली सलाम ने अपनी नबुव्वत वाली चादर बिछा देती है ओए वीरो भैना तो नफरत कर जान वाले हो भैना नू घरों धक्के दे के निकाल देन वाले हो रब दा वास्ता जे इन्हां नाल जुल्म ते ज़्यादतियां ना करया करो आखिर इन्हां नू मानियां ने तेरे घरों की लै जाना है ये ते अपने मापियां दी याद ताज़ा करन लई आउंदियां ने उस वेड़े नू वेखन आउंदियां ने जिस वेड़े दे अंदर मापियां दे प्यारे प्यारे कदम लगे हुंदे ने अकाली सलाम फरमांदे ने भैन आई है ते दस की कहना चाहनी है भैन दियां अखां डुल पैंदियां ने आंदी है वे वीरा मैं मेरे वीरा भैनां नू वीरां ते बड़े मान होया करदे ने भैनां नू वीरां ते बड़े दावे होया करदे ने मैं बड़े मान लैके आई हां मान नाल ते दावे दे नाल आई हां मेरा वीर मेरियां गल्लां नहीं मोड़ेगा अकाली सलाम फरमांदे ने भैन तेरी कदर कीती जाएगी ते भैन रो पैंदी है आंदी है वे वीरा कैदियां दे वाला की कदर कीती जांदी है फरमाया भैन दस ते सही ना फरमाया वे वीरा मेरे हत्थां विच हथ कड़ियां वेना है ते मेरे खानदान दे हत्थां विच हथ कड़ियां लगियां ने इन्हां नू आजाद कर दिओ अकाली सलाम फरमांदे ने सहाबीओ हाथ कड़ियां खोल दिओ आका जी क्यों आजाद कर दईए अकाली सलाम फरमांदे ने क़यामत तक दे आने वाले वीरां नू पता लग जाए दरवाजे वीर दे दर्रे दौलत आई भैन जदों अपनी झोली फैला लैंदी है को गल कह देंदी है मान दे नाल दावे दे नाल फिर वीर दा हक बनदा है आई भैनों बोलो खाली मोड़ना चाहिदा आई बहनों खाली नहीं लौटाना चाहिए आमिना दिलाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल मां कितना प्यार कर रही है भैन शीमा कितना प्यार फरमा रही है ओया आका ने दुध दी भैन दा ओना मुल पाया है जिन्ना अज मां जम्मी दा कदर नहीं असी करया करदे अकाली सलातो सलाम एक वेला आया अपनी अम्मी आमिना दे दरवाजे आ जांदे ने 5-6 साल दी उमर अकाली सलाम दी है मैं गल मुकान लगा जे प्यारे पैगंबर अली सलातो सलाम एक दिन अपनी अम्मी आमिना दे गल पाक दे अंदर इंज बावां पा के प्यार करदे नजर आ रहे ने ते नाले रो पैंदे ने अम्मी प्यारीए मैं अपने साथियां दे कोल बैठा हुन्ना वा मेरे साथियां मेरे नाल दे खेलन वालियां दे अब्बू आउंदे
نے تے آ کے اپنے بچیاں نو کندیاں تے سوار کر کے لے جاندے نے۔ امی جی میرے ابو جی اج تک مینوں لین واسطے کوئی نہیں آئے، والا دسو نا میرے ابو جی کنا دور چلے گئے نے، میرے ابو عبداللہ کدوں مینوں لین واسطے آن گے؟ تے پیاری آمنہ دیاں اکھاں ڈول پیندیاں نے، آنسواں دی زبان دے اندر جواب دیندیاں ہون گیاں، اے میرے لال، اے میرے چن ورگے بیٹے، تیرے بابل تے اوتھے چلے گئے نے، جتھے کوئی چلا جائے تے مڑ کے واپس آیا ہی نہیں کر۔ دل کیتا میں اپنے بیٹے نو اے دے ابو دی قبر تے لے کے چلی جاواں، اے آقا علیہ السلام نو لے کے پیاری آمنہ مدینے دے اندر جناب عبداللہ دی قبر تے آ جاندیاں نے، ایک مہینے دا عرصہ گزار دے نے، اج واپسی مکے دا سفر شروع ہو جاندا ہے، راہ جاندیاں جدوں مقام ابوا تے پہنچ دے نے، پیاری آمنہ دی طبیعت ذرا خراب ہو جاندی ہے، زمین تے بہ جاندیاں نے، ہن نظر آ رہے ہیں ساواں اکھڑ دیاں نظر آ رہیاں نے، بخار شدت اختیار کردہ جا رہا ہے، اوہ آؤ نا تصورات دی دنیا دے اندر جاؤ نا، آقا علیہ السلام نے جنہاں نے اپنے بابل دا چہرہ تک بھی نہیں ویکھیا، آج سفر دے اندر پردیس دے اندر محبتاں کرن والی امی بھی جدائیاں دے کے جا رہی ہے، آقا علیہ السلام نکے نکے ننے ننے ہتھاں دے نال اپنی امی دا سب سر دباندے ہونگے، اپنی امی دے ہاتھ دباندے ہونگے، اپنی امی آمنہ دے پیارے قدم دباندے ہونگے، آندے ہونگے امی پیاری ہے اٹھو نا دادا ابو انتظار کر دے ہونگے، آقا علیہ السلام پیاریاں گلاں اپنی امی نل کر دے جا رہے نے، پیاری آمنہ دیاں اکھاں ڈول جاندیاں نے، تے دل دے اندر خیالات آ رہے نے، انج لگ دے جویں میریاں تیریاں جدائیاں ہون والیاں نے، اے میرے بیٹے تیرا چہرہ دس دے بڑیاں عظمتاں والا ہوئے گا، اللہ تینوں بڑے بلند و بالا مقام و مرتبہ عطا فرمان والا ہے، اور رات دیاں تاریکیاں ویلے ماں پتر لئی ترلے کر رہی ہے، دعاواں کر رہی ہے، اللہ میرے بیٹے نو قرآن دا قاری تے عالم دین بنا دے، آج بیٹا منبر رسول تے آگے آئے، مصلی رسول تے آگے آئے، رب نے عزتاں تے عطا کر دیتیاں نے، پر راتاں دیاں تاریکیاں ویلے دعاواں کرن والی اما آج قبر دے اندر چلی گئی ہے، مانوے بہاراں ویکھنیاں نصیب ہی نہیں ہویاں، آسے آسے عمر گزاری چلے دکھ ہزاراں، مالی باغ نہیں ویکن دیندہ تے آئیاں جدوں بہاراں، مکہ دور تے دور مدینہ خیشہ خبر نہ کوئی، ویچ پردیس مقدر والی آج بات برابر ہوئی، تے ویکھنا مینوں نصیب نہ ہویا تیرا بلند ستارہ، ویکھ نہ گیا تیری صورت تیرا باپ پیارا، ام ایمن اپنے قریب بلاندیاں نے، ام ایمن اے میں اپنے دور یتیم دا ہاتھ تیرے ہاتھ دے رہیاں، سردار عبدالمطلب نو عرض کرنا میرے والو، سردار جی میرا دورا یتیم ہے، باپ والا پیار بھی دے آجے، امی والیاں محبتاں بھی میرے یتیم نو دے آجے، جدو جناب ویندیاں پیاری آمنہ
اپنے محمد علیہ السلام نو جدائیاں دے جاندیاں نے آقا اپنے دادے دا چہرہ جا کے ویندے نے دوڑ کے محبوب دادے دے سینے میں چھپ جاندے نے آقا علیہ السلام سوچ رہے نے ابو والا پیار بھی تو ملے گا امی والیاں محبتاں بھی تو ملن گیاں رب نے ایک ایک کر کے سائے اٹھا لینے سائے واپس بلا لینے عرشاں تو آواز آ رہی ہے اے میرے محبوب جی بچے نو بارو کوئی مار دائے بچہ ابو دے کول جاندہ ہے ماں پتر نو مار دیے تے ابو کل بیٹا چلا جاندہ ہے بڑا ویر اپنے ویر نو مار دائے تے اپنے بابل دے کول چلا جاندہ ہے اللہ دی قسم رب کہنا کی چاندے نے میرے پیارے پیغمبر علیہ السلام نو جدو پریشانیاں آن گیاں اے ہائے ابو نہ آکھے گا ہائے ربا آکھے گا پیارے پیغمبر علیہ السلام نے یتیمی والے دن گزارے نے تے یتیمان التیائی پیار دے محبت دا سبق دے رہنے درس دے رہنے اللہ ذوالجلال فرما رہنے اللہ میاں جد کا اللہ میاں جد کا یتیمن فآوا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی یتیم سو اسا تو انو جگہ عطا فرما دیتی مقام عطا فرما دیتا کی مانا فآوادا ہے یتیم نے اللہ ذوالجلال نے اس دور یتیم نو خاتم النبیین بنا دیتا ہے آؤ میرے بھائی میرے بزرگوں میری ماؤں بہنوں آقا علیہ السلام دی زندگی نو اپنے واسطے نمونہ بنا لئیے اسوہ حسنہ بنا لئیے انشاءاللہ الرحمن جدو محبوب پیغمبر علیہ السلام دے طریقے نو اپنا لمانگے اللہ ساڑی دنیا بھی سنوار دیں گے آخرت بھی آباد فرما دیں گے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین